میرے پروردگار عالم دا قرآن اللہ فرماندا ہے قرآن دی ابتدا دے اندر پہلو اپنے رب دی بڑائی بیان کر اللہ تے او ذات پاک ہے اللہ دی ذات او ذات ہے جدے تے ایمان رکھے گا تیرا ایمان کامل اس وقت جو اللہ دی وحدانیت تے ایمان رکھے گا لیکن اپنے عرب تے ایمان بھی اسی رکھنے ہو اللہ دی ذات تے ایمان بھی رکھنے ہو پھر نال تو چھری بھی پھیرنا ہے اللہ دی ذات نو بھی مننا ہے کہ میں اللہ نو بھی مننا ہوں نال لوگاں تے ظلم نہیں کرنا ہے نال یہ بھی پڑھنا ہے الحمدللہ رب العالمین اللہ تے ہر چیز دا مالک ہے ساری قدرتاں میرے مالک دیاں تے شاناں میرے رب دیاں کیویں دی زندگی اسی گزارنے آ پے نالے اپنے رب نو بھی مننے آ نالے اودی وحدانیت دا اعلان بھی کرنے آ تے اودی وحدانیت دا اعلان کرن تو بعد پھر نالے اسی لوگاں نو ڈاکے بھی مارنے آ اسی زنا بھی کرنے آ اسی لوگاں دے حق بھی کھانے آ لوگاں نو گالی گلوچ بھی کرنے آ نالے اپنے رب نو بھی مننے آ اور کیسی زندگی گزارنے پے بندیاں اللہ دے حبیب قبرستان کیوں گئے شب برات دی رات اس واسطے قبرستان گئے فرمایا لوگو جنہیں اپنے دل وچ اللہ دا خوف پیدا کرنا ہوئے قبرستان چلے جایا کرو اوے قبرستان جاؤ گے تانوں اپنے پچھلے یاد آن گے اگر تینوں پچھلے یاد نہ ہی آئے تے تینوں اتنا ضرور پتہ لگے گا کہ اس قبرستان دے اندر جنہیں لیٹے پہنے اس قبرستان دے اندر جنہیں اس ویلے لیٹے پہنے ہزاراں من مٹی دے تھلے آئے ہوئے نے اے بھی تو دنیا تے ساڈے وانگ زندگی گزار دے سن جنہاں دے اندر بڑے بڑے نیک بندے بھی ہیں جنہاں دے اندر بڑے بڑے متقی پرہیزگار بھی ہیں جنہاں دے اندر بڑے بڑے نمازی بھی ہیں اور اس قبرستان جا کے دیکھیں گا جنہاں دے اندر بڑے بڑے ڈاکو بھی ہیں جنہاں دے اندر بڑے بڑے شرابی بھی ہیں جنہاں دے اندر بڑے بڑے ظالم بھی لیٹے ہوئے نے جنہاں دے اندر لوکاں دے حق مارن والے لوکاں دیاں زمیناں کھان والے لوکاں نال ظلم زیادتیاں کرن والے اور تے ہر طرح دا بندہ تینوں ہر طرح دے بندے دی قبر ملے گی ہو سکتا ہے تیری عقل وچ گل آ جاوے اے دنیا 4 دن دی زندگی آؤ اس دنیا تے 4 دن زندہ رہنا ہی ہو سکتا ہے تیری عقل وچ گل بیٹھ جائے قرآن کہندا ہے اپنے رب دی تعریف تے کرنا ہے اے تے ضرور پڑھنا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک پڑھنے اللہ سونے میں گواہی دینا ہوا دوسرے کلمے دا ترجمہ تے پڑھ کے ویکھ اشہد اللہ الہ الا اللہ اللہ سونے میں گواہی دینا ہوا تیری ذات کلی ہے اے بھی تے تو پڑھنا ہے علیم بذات صدور تیری ذات ہے اللہ سونے تو تے دلاں دے راز جاننا ہے اے بھی تے تو پڑھنا ہے کہ اللہ سونے تیریاں قدرتاں میرے اللہ تو قدرتاں دا مالک ہے اے بھی تے قرآن دے اندر پڑھنا ہے ان اللہ علی کل شیء قدیر ساریاں نو میں تنگ نہیں جے کرنا ساریاں نو میں نہیں تنگ کرنا جڑا قرآن سن کے مزہ پیا لیندا ذرا چھاتی دا زور لا کے کہو سبحان اللہ کیونکہ جدا نہیں دل کردا بولن تے میں انہوں بلان واسطے بھی تیار نہیں جدا نہیں دل کردا بولن تے میں انہوں بلان تے راضی بھی نہیں جڑا قرآن سن کے مزہ لیندا ذرا میرے نال بول دے رہنا اس اللہ تانوں سلامت رکھے تے تہاڈیاں زباناں نو سلامت رکھے ذوق در ذوق بیٹھے رہنا ادھر گل توجہ نال سن لیا تے جڑی میں گل سمجھانا چاہنا اللہ کرے میں تانوں سمجھا لواں بندہ پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ میرا رب ہوئے اللہ سونے میں گواہی دینا تیری ذات کلی ہے تو وحدہ لا شریک ہے ان اللہ علی کل شیء قدیر تے ایمان رکھدا ہے اللہ سونے میں ایمان رکھنا ہر چیز تے قادر بھی تو ہے نالے تو مسلمان کلوانا ہے نالے کہنے کہ میں مسلمان ہوں تے نالے کی کہنے نالے کہنے میں مسلمان ہوں نالے لوکاں تے ڈاکے مارنا ہے نالے لوکاں نال فریب کرنا ہے نالے دوجیاں دا مال ہڑپ کر کے بڑا خوش ہونا ہے کسی نو گالی گلوچ کرنا ہے آج دنیا دے اتو جدوں کو تیرا مر جاندا ہے ادو تیرا کی حال ہوندا ہے تیرے پتر دی شادی ہوندی ہے پورا محلہ 8 دن تو سون نہیں دیندا ایڈے ایڈے گندے تے گریز بے غیرت قسم دے تو گانے لانا ہے کہ جڑیاں تیاں پہنا سن کے بلکہ بندے سن کے برداشت نہیں کر سکتے سارے محلے نو تو 8 دن سون نہیں دیندا کی ہویا اس گھروں آوازاں کیوں پیا ہوندیاں نے پتہ لگدا جی انہاں دے پتر دی شادی ہے تے جے رب تیرا پتر جوان لے جائے تے
फिर कन्ना नाल टकरा मारना है, फिर रोंदा ते कुरलांदा में, फिर तू कहना मेरा रब बड़ा डाडा है। किधर गई साडी गैरत, किधर गया साडा ईमान। और खुशी दे टाइम अल्लाह दी कसम है अपने मालिक नू याद करया कर। जो खुशी दे टाइम अपने रब नू याद करेगा, फिर मेरा रब अपने फरिश्तियां नू हुक्म कर रहा है, आ वेख बंदा इन्हों मैं ताकत भी दी है, हिम्मत भी दी है, जुरत भी दी है, लेकिन मेरा खौफ लैके जिंदगी गुजारदा है, मैं इहदे करम फरमा छड़िया। फरमांदा फिर मैं ये ते करम फरमा छड़िया है। अज दे जिस दौर विचों असीं जिंदगी पे गुजारने अल्लाह माफ करे, हुण ते बड़ा खतरनाक दौर जे। हर मौलवी ते इहो जी गल भी नहीं कर सकदा, उन्होंने लोकी उन्होंने फड़ लेंदे ने, लेकिन मैं अल्लाह दे करमो फजल नाल आ तुहाडे वर्गे भरावां दे तावन ते दुआवां दे नाल मैं ते हर मिंबर ते निडर हो के बोलना वा। मैं उन्हां को नाराज हुंदा ते ओदी मर्जी, लड़ पवे ते ओदी मर्जी, जो किसी दा दिल करदा कर लवे। जिन्ना चिर मेरे जिस्म विच जान बाकी है मैं हक दी गल करदिया रहना, हक दी गल दे उत्ते डटिया रहना। क़यामत वाले दिन मैं कहना सोहणिया मैं ते होका देंदा रहा वा, कम हुंदा कमी दा कम है, कम करना अमल कराना ते मेरे मालिक दा काम है। असीं ते अल्लाह दा कुरान पढ़ने आ, असीं ते अल्लाह दे हबीब दा फरमान पढ़ने आ। तू केड़े ईमान दे गल्लां करना है, केड़े घर विच मुसलमानी लई फिरना है, और केड़े मुसलमानी दियां गल्लां करना है। इस्लाम तेरे तो तंग आ गया, चुगली ते बखीली कर लग्या तेरा दिल नहीं डोलदा, लोकां दियां चुगलियां कर लग्या तेरा दिल खौफ नहीं खांदा, किसी नूं गाल कड्ढन लग्या तेरा दिल खौफ नहीं खांदा। ऐ जिहड़ी शबे बरात दी रात है, इस वास्ते उलमा बयान करदे ने ओए चुगल खोरो इस गल वाल ख्याल करना, ओए लोकां दे हक खान वाले हो इस गल वाल ख्याल करना। उलमा फरमांदे जे कब्रिस्तान जाएगा तेनों पता लगेगा इत्थे बड़े बड़े फंदे खान लेटे पैने, जदों कब्रिस्तान जाएगा फिर तेनों पता लगेगा, फिर तू आखेगा मौला मेरे सोने मालका, मेरे सोने खालका, मैं तो भुलिया रहा वा, मैं सारी जिंदगी भुलिया रहा वा। अल्लाह सोने तेरी बारगाह के अंदर मैं गलतियां दी माफी मंगन आ गया वा। ते मेरा रब फरमांदा है और जिस नबी दी उम्मत च मैं तेनों पैदा किया है, ये मैं तेनों शान दी है, लखा गुनाह कर लवे फिर भी मेरे दरवाजे खुले ने। आ मेरी बारगाह के अंदर एक आंसू ते बहा, आदरा रो के दुआ ते मंग, मैं तेरे गुनाहों वाल नहीं वेखना, मैं सारियां गलतियां माफ फरमा देनियां। अल्लाह फरमांदा है जिथे सारे दरवाजे तेरे बंद हो जाएंगे, अल्लाह की कसम असा वेखिया। मैं तुहानू अज एक गल सुनानी है, तुसी सुन के तड़प जाओगे। एक गल सुनानी है मैं, ऐ साडे कोल गुजरन वाले तो अगे गुजरात है, गुजरात शहर बड़ा मशहूर गुजरात शहर। असी एक जगह ते महफिल पढ़ने वास्ते गए, ऐ अजमाई गल ते मैं सामने गल सुनी तुहानू सुनान लगा वा। गुजरात असी महफिल पढ़ने वास्ते गए, एक बाबा जी मस्जिद के अंदर बैठे हुए सन, हजारों कतार रो रहे सन। साडा साथी मौलवी साहब उन्हें पूछा बाबा जी इशा की नमाज पढ़ी गई है, तुसी अपने घर क्यों नहीं गए? सारे टुर गए ने। जो उन्हें बाबे ने इन्नी गल की थी वो गश खा के जमीन पर डिग पिया मस्जिद के अंदर। माजी मौलवी साहब को फिक्र पै गया, ये बाबा जी कले ते मौलवी साहब कले, और कोई बंदा मसीह ते है ही नहीं। गश खा के बाबा जमीन पर डिग गया। बाबा बहुत दौड़ के मौलवी साहब कारी साहब गए, उन्हें पानी लिया, बाबे के मुँह से छट्टे मारे, बाबे को होश कराई, आख्या बाबा जी दसो सारे लोग अपने घर टुर गए ने, तुसी क्यों नहीं गए? उन्हें आख्या कारी साहब ये अल्लाह का घर है, जे तुसी इत्थों भी कट दिओ तो मैं किसी जंगल में टुर जाना। उन्हें आख्या बाबा जी मैं तुहानू जानना, तुहाडे महल्ले दा वा, तुसी अगर ये गल कर दिओ तो दसो तुसी अपने मकान में क्यों नहीं गए? बाबा जी मैनू बोल के दसो। ते बाबा जी रोई जाते ने, बाबा जी ज़ारो कतार रोई जाते ने, ज़ारो कतार रोई जाते ने। कारी साहब ने पूछा बाबा जी गल ते दसो। हुण बाबा जी गल सुनांदा है, ऐस मेरे मजमे के अंदर जेड़ा दिल वाला बंदा बैठा है, जरा अपने दिल नू हाजिर करके गल सुनिया जे। बाबे ने गल सुनाई, बाबा आखन लगा कारी साहब मेरे 5 पुत्र ने और 5 पुत्र वारी वारी जवान हो गए ने, 5 पुत्रां दी मैं शादी कर दी है और 5 दे 5 पुत्र, गल लम्मी नहीं गल छोटी करके बाबे सुना दी। 5 पुत्र जो अपने अपने घर वाले हो गए, 5 पुत्रां नूं मैं बीवियां लिया दी। एक ओ दिन
آ گیا میری بیوی فوت ہو گئی میں کلا رہ گیا کدی میں اس پتر دے بوئے تے کدی میں اس پتر دے بوئے تے کدی میں اس پتر دے بوئے تے لیکن او جڑیاں میں بیٹیاں بنا کے لے کے آیا سا انہیں میرے سارے پترانوں اپنے نال لا لیا ہے ایک کہندی ہے اگر بابا ساڑھے گھر آیا تے میں تیرے گھروں نکل جانا ہے قاری صاحب نے پوچھا بابا او دی وجہ کی ہے انہیں آکھیا جدوں میرے پتر جوان ہوئے سن ساڑھیاں گھراں دے وچ صرف فرش پے سن ہن میرے پتراں نے ٹیلاں لوا لیاں نے کسے ویلے کسے جگہ تے میں تھک دیتا میری نو نے آکھیا بابا کڈا ظالم ہے انہیں ساڑھا فرش گندا کر دیتا ہے انہوں اپنے گھروں باہر کر دے میرے پتر نے منوں باہر کو پھڑے آؤ انہیں آکھیا ابا گھروں نکل جاؤ نہیں تے میرا گھر اجڑ جانا ہے انجی پنجا پترا منوں جواب دے چھڑیا ہے پھر میں اپنے پرا دے گھر گیا ہوں میرے پرا نے اللہ دولت بڑی دیتی ہے میرے پرا نے بڑے پیار نال منوں اپنے علیحدہ کمرے وچ بہ کے آکھیا اوے میرا پرا میں ایتے مننا تو میرا ویر ہے پر میں کی کراؤ جے تینوں میں اپنے گھر رکھاؤں تے میرے پتر میرے خلاف ہوندے نے جے تینوں میں اپنے مکان وچ رکھاؤں تے میں بھی اپنے گھروں نکلنا واؤ اللہ واسطے منوں راہ بخش دے میرے گھروں بھی ٹر جاؤ او میرے پرا بھی جواب دے دیتا ہے میرے پترا بھی جواب دے دیتا ہے دسو قاری صاحب میں ہن کتھے جاواں اللہ دے گھر آ کے بہ گیا ہاں مسجد وچ آ کے بہ گیا ہاں دسو قاری صاحب میں کہڑے پاسے جاواں جدوں بابا ہی نہیں گل کردا ہے اور بابا تے اگے ہی دکھی سی روندا سی پیا قاری صاحب بھی رون لگ پئے قاری صاحب دیاں بھی اکھاں وچ آنسو آ گئے انہیں آکھیا واہ مولا تیری مرضی جڑی اولاد دے واسطے ماپے ایڈے باپ کماندے نے جڑی اولاد دے واسطے اوے باپ ایڈے ایڈے جھوٹ بولدے نے جڑی اولاد نو پالن دی خاطر اوے ماپے کڈے کڈے ظلم کردے نے اج او اولاد جوان ہو گئی انہیں اپنے باپ نو باہر کر دیتا ہے لیکن قاری صاحب نے آکھیا بابا جی اج تو بعد مینوں اپنا پتر بنا لو تسی میرے گھر رہو بے شک میں ایتھے مسجد دا امام ہاں لیکن میں تانوں اپنے کول رکھاں گا اگر تیرے پترا نے کچھ مینوں آکھیا تو میں اپنی جان تے سہ لواں گا لیکن بابا جی تانوں تنگ نہیں ہون دیندا ہن بابا کہندا قاری صاحب اگر تسی یہ گل کر دیو تے کوئی گل نہیں مینوں دکھی نو لے چلو قاری صاحب نے آپ گل سنائی مینوں آکھن لگا جامی صاحب اللہ دی عزت دی قسم ہے میں سب تو پہلے اپنی بیوی کول گیا انہوں میں جا کے بابے دی ساری گل سنائی میری بیوی بھی رون لگ پئی انہوں میں کیا انہیں آکھیا جلدی بابا جی نو گھر لے کے آؤ جدوں میں بابے نو گھر لے کے پڑے آؤ انج کر کے چار پائی تے بٹھایا تے میری بیوی نے پردے دے اندر بابے دے آ کے کول بیٹھ گئی انہیں پانی گرم کر کے دیتا انہیں آکھیا مسجد دے اندر تے تو مصلی دا امام ہے اے بڑا دکھی آؤ اے دے پیر ویکھ کیویں ہوئے نے پتہ نہیں کتھے کتھے دکھ جردا آیا ہے بابے دے پیر ذرا گرم پانی دے نال اجازت ہوئے تو میں دعا دے نہیں آؤں مولوی صاحب نے آکھیا پردہ کر کے اپنا باپ سمجھ کے درائے دے پیر تو دے جدو بابے دے نیڑے او بچی آئی تے بابے ٹا ماری انہیں آکھیا اللہ سونے آؤ وے میرے آؤ سونے آؤ رباؤ کہ تیریاں قدرتاں نے جدو سارے دروازے بند ہو گئے نے تے تیرا دروازہ کھلا ہے اللہ سونے آؤ سارے بوئے بند ہو گئے تیرا دروازہ کھلا یا اللہ تیریاں قدرتاں تو صدقے جاؤ اے تے علماء دس دے جے اور جنہ واسطے دولتہ کماندے ہو جنہ واسطے ایڈے سیاپے کر دے ہو انہ اولاد والوی غور کر لے آ میرا رب اعلان کر دے پیا اللہ فرماندا ہے جدوں تیرے پتران دا بوا بند ہو جائے جدوں تیرے بھراواں دا دروازہ بند ہو جاوے جدوں تیرے رشتہ داراں دا دروازہ بند ہو جاوے جدوں تینوں کوئی اپنے مکان وچ نہ رہن دے میرا رب فرماندا ہے اوے میرا دروازہ پھر بھی کھلائی توبہ والا دروازہ کھلائی آزرا میری بارگاہ دے اندر توبہ کر لے میری بارگاہ وچ آ کے جدوں توبہ کرے گا رو پوے گا میرا رب فرماندا پھر میں تینوں آپ سنبھال لواں گا اللہ تو سلامت رکھے کہو سبحان اللہ
میرا خالق فرماندا ہے، میرا رب فرماندا ہے جدو سارے دروازے بند ہو جان تے آ میرے گھر، جدو کوئی نہ تینوں چلے تو میں چلنا وا، میں تیرا رب ہاں، آ ذرا میرے بوئے تے آ کے توبہ کر، آ ذرا میری بارگاہ دے اندر۔ جدو سارے چھڈ جانا ہے نا، ایک ٹائم آؤندا جے، اے جدو قبرستان جاؤ گے سوچیا جے، ایک ایو ٹائم آؤندا ہے اگر خدا نخواستہ کسی نے کوئی گھروں نہ کڈے تو جدوں تو مرنا ہے تینوں کسی رات نہیں رہن دینا، ایک رات نہیں کسی رہن دینا، جنہ مکانہ واسطے سیاپے کرنا ہے، او جنہ کراں وچ عمر گزاری، جنہ کراں وچ عمر گزاری، تینوں رہن نہیں دینا ایک رات ہداری، جنہ کراں وچ تو عمر گزاری، نہ رہن نہیں دینا ایک رات ہداری، او کیڑی گل تے کرنا ایمان ویلا مطلب دا، او کیڑی گل تے کرنا ایمان ویلا مطلب دا، اج اپنا آپ پہچان ویلا مطلب دا، اج اپنا آپ پہچان ویلا مطلب دا۔ اے کیوں آپ نے فرمایا شاعر ایک گل کیوں کیتی ہے، اس واسطے شاعر نے گل کیتی ہے، فرمایا لوکی مطلب تو بغیر تے کسی نو سلام نہیں ہو کر دے، کوئی کنہ تے مان کردہ پھرنا ہے۔ میرا رب فرماندا ہے جدوں سارے دروازے بند ہو جان تے آ میرا دروازہ کھلا ہی، آ میری بارگاہ دے اندر ذرا سچے دنوں توبہ تے کر کے ویکھ، آ ذرا میری بارگاہ دے اندر رو کے تے ویکھ، آ ذرا میری بارگاہ دے اندر گڑ گڑا کے تے ویکھ، میری بارگاہ دے اندر آنسو بہا کے تے ویکھ، میں تیرا رب ہاں، میں تیرے نال پیار کرنا وا تے تو کیڑے پاسے لگا پھرنا ہے، اسی کیویں دیاں زندگیاں گزارنے پے، اللہ معاف کرے، اسی کیڑے دور وچ پیدا ہو گئے، اسی کنا لوکاں وچ آ گئے، کنا دنیا دے کیڑے چکراں وچ اسی پے گئے، کیڑے لوکاں دی اسی حوث دے شکار بن گئے، کیویں دی دنیا دے اندر ساڈا جینا مرنا ہو گیا، اور کیڑیاں لالچاں دے پیچھے اسی پے گئے، اسی تے اپنی موت نوں بھول گئے۔ اے جڑی اج دی رات شب برات دی رات سانو پیغام دیندی جے، اوے اج دی رات جنہاں دا پورے سال وچ جنہ فوت ہونا ہے، اگلی شب برات آن تو پہلے پہلے جنہ بندیاں نے فوت ہو جانا ہے انہاں دا اج نام کٹیا جانا جے، اور جنہاں نے اگلے اس سال وچ پیدا ہونا ہے انہاں دا نام لکھیا جانا جے، اور جنہ شدید بیمار ہونا ہے انہاں دے نام لکھے جانے جے، جڑے بیماراں تو شفاواں ملنیاں نے انہاں دے نام لکھے جانے جے، جنہاں نو دکھاں وچ مبتلا کرنا ہے انہاں دے نام لکھے جانے جے، اور جنہاں نو اللہ نے دکھاں تو آزاد کرنا ہے اج انہاں دے نام لکھے جانے جے۔ اج دی رات بڑی عام فیصلے دی رات جے، اج دی رات اپنے رب کو معافی مانگ لو، فرمایا اج دی رات اپنے رب دی بارگاہ دے اندر اور کے گڑا پو، اج دی رات رو پو، شاید ساڈے وچوں اگلے سال کوئی بندہ دنیا تے نہ ہوئے، او ایتھے موقع تینوں دوبارہ نہیں ملنا، اج دی رات یہ رات ہے جس رات لوگوں بڑے عام فیصلے کیتے جانے نے، شب برات دی رات او رات ہے تو اپنی چار پائی تے پہ کے کراڑے ماردہ ہوئے پہ آؤ، ادھر ہو سکتا ہے تیرا نام کٹیا گیا ہوئے، اپنے یارہ میں بہ کے تماشے پیا کردہ ہوئے، ہو سکتا ہے ادھر تیرا نام کٹیا گیا ہوئے، اور اپنے گھر والیاں دے اندر تو بیٹھ کے بڑیاں خوشیاں پیا منانا ہے، ادھر ہو سکتا ہے تیرا نام کٹیا گیا ہوئے، اور لوکاں نال فراڈ کرنا ہے، لوکاں نال جھوٹ پیا بولنا ہے، ادھر ہو سکتا ہے تیرا نام کٹیا گیا ہوئے، اوے تو لوکاں دے نال بڑے بڑے فراڈ دھوکے کردہ پھرنا ہے، شب برات دی رات ہو سکتا ہے تیرا نام کٹیا گیا ہوئے، کیونکہ دنیا تو مر جانا ہی، اے شب برات سانو یاد کران دیئے، شب برات یاد کران دیئے، او بندیا خدا دیا اپنی موت نو یاد کر لے، ایک رجسٹر دے تو ہو سکتا ہے تیرا نام خارج ہو جائے، اے تین دوبارہ توبہ واسطے ٹائم نہیں ہو ملنا ہو، اے توبہ واسطے ویلا نہیں ہو ملنا ہو، اے آج دی رات او رات ہے
جڑی کئیاں بچیاں یتیم کر دیندی ہے کئیاں دے باپ دے نام کٹے جانے نے اج دی رات ہو رات ہے کئیاں دیاں بیویاں بیوہ ہو جان گیاں کئی مال و متا دنیا تے چھڑ کے مر جان گے اگر کروڑاں دی جائیداد بھی چھڑ گئے ہوں اور تیرے کفن نو کسے جیب نہیں لانی اے تے کرون نے بھی دسیا ہے انہیں آکھیا جدوں میں مر گیا میرے ہاتھ دوے باہر رکھیا جے لوگاں نو پتہ لگے 70 اونٹ جدا سامان دیاں چابیاں چک دے سن دولت دے خزانے دیاں چابیاں لکا دے سن اور جدوں مر گیا او دے بھی کفن نو جیب کوئی نہیں سی کیڑیاں دولتاں تے چکراں وچ پیا ہویا ہے لوکاں دا حسد لے کے زندگی پیا گزارنا ہے اج دنیا تے اعتراض کرنا ہے فرمایا ہر روز شیطان نال لڑنا ہر روز شیطان نال لڑنا او کدی اپنے آپ نال لڑے آئی نہیں ہر روز شیطان نال لڑنا ہے کدی اپنے آپ نال لڑے آئی نہیں ہر روز لوکاں وچ عیب لبنا تے کدی اپنے اندر تو وڑے آئی نہیں ہر روز لوکاں وچ عیب لبنا کدی اپنے اندر تو وڑے آئی نہیں خیال کرے بندے دنیا دی زندگی دی اندر رہندیاں ہویا میرے اللہ دا قرآن فرماندا پیا کل نفس ذائقۃ الموت اور تیرے موت آن والی آؤ اس موت دا خیال کری اے موت تیرے تے آن والی آؤ تینوں دھوکے دیاں ہزاراں مثالاں تیریاں نظراں دے سامنے گزر گئیاں تینوں پھر بھی سمجھ نہ آئی فرمایا لوکاں دے جوان جنازے تیریاں اکھاں دے سامنے گزر گئے تینوں پھر بھی سمجھ نہ آئی اور بڑے بڑے دولتاں والے تیرے سامنے قبرستان وچ چلے گئے تینوں پھر بھی سمجھ نہ آئی اور بڑے بڑے مال و متا دے وارث تیرے اکھاں دے سامنے دنیا چھڑ گئے تینوں پھر بھی سمجھ نہ آئی اور اپنی زمیناں تے پلاٹ بنان والے بڑے دنیا تو ٹر گئے تینوں پھر بھی سمجھ نہ آئی فرمایا او بندیا خیال کر او کیڑے شیطان نو راضی کردا پھرنا وے اج میرے رب نو راضی کر لے اج ویلائی اے مت دیتی ہے سانو لاہور دے شاعر نے اب فرماندے نے کچھ کر لے او ویلا ویندائی کچھ کر لے اے ویلا ویندائی اوے کچھ کر لے اے ویلا ویندائی ہن بہت تھوڑا دن رہندائی کچھ کر لے ویلا ویندائی رات جڑی شب برات دی رات سانو ہمت پہ دیندی ہے درس پہ دیندی ہے اوے لوگوں خیال کر لو کچھ کر لو عمال کر لو اے ویلا گزردا جے پہ آؤ اے ویلا لنگ جائے ویلا ہاتھ میں جیونا دوبارہ کچھ کر لے اے ویلا ویندائی ہن بہت تھوڑا دن رہندائی کر دل وچ خوف قرار بندے آئے ٹر جانا اے دنیا اے چھڑ جانا رکھ رب دا خوف کمال دنیا چھڑ جانا سونے اللہ دا قرآن سانو آوازاں پہ دے رہا ہے حاجی صاحب قرآن پڑھئے تے پتہ لگدا ہے قرآن پڑھاں گے تے پھر خبر مل دیئے تے پتہ لگدا ہے بندے دنیا تے آیا کس مقصد واسطے ساں تے اسی کھاتے کیڑے پہ گئے اسی ٹر کیڑے پاسے پہ ہاں ویکھو ویکھی اسی بیڑا گرک کری ہونے ہاں ٹر اسی کیڑے راہ پہ
जिन्हां रस्तियां तो तौबा करदियां अल्लाह दी कसमें जान छड़ के लोग टुर गए। मेरे भाई नसीब अली डोगर साहब इस जान तो कई टुर गए तौबा करदियां। उस वेले तो अल्लाह सोहणिया बचाई, उन्हां लोगां तो अल्लाह सोहणिया बचाई, उस टाइम तो अल्लाह सोहणिया बचाई जदों कहणगे या अल्लाह असीं तैनूं मन्नने आ, तेरे प्यारे रसूल नूं मन्नने आ, ते छुरी दूहां पासों ला के रखणगे। साडा मुसलमानां दा हाल है, छुरी दूहां पासों तेज करने के कहणगे असीं रब नूं भी मन्नने आ, असीं कुरान नूं भी मन्नने आ, मुस्तफा नूं भी मन्नने आ। मैं अब तेरे कोलों पुछना है बंदे, जिद्दन हुजूर दे सामने जाएगा, बड़े किस्मत वाले ने जिन्होंने दुनिया की जिंदगी च हुजूर की ज़ियारत होंदी है, लेकिन मरण तो बाद ते सारियां दी कब्र विच आउणा है ना। ते जिद्दन हुजूर दे सामने जाएगा सरकार खलोते होणगे, उधर फरिश्ते तेरे के सवाल करते होणगे, ते केड़ा मुँह विखाएगा सोहणिया मैं तेरा उम्मती हाँ। फरिश्तियां पुछना तेरे करतब किवें दे सन, दस तेरे कम किवें दे सन, अपने कम्मां वल गौर कर, तेरे कम किवें दे सन। वेखिए जरा गौर करिए असीं अपने आप वल। अल्लाह दा खौफ साडे दिल च बड़ा हुंदा है, पर किसे वास्ते, अपने वास्ते नहीं। गल्लां सानूं मसले दियां बड़ियां याद आउंदियां ने, लेकिन जदों साडी संगी च नौ हुंदा उदों पहले नहीं। आम रस्मों रिवाज हो गया, अज किसी दे पुत्र दी शादी होवे, अल्लाह दी कसमें 8 दिन लोगों को सौन नहीं जे देंदे। मैं आ पुत्र बैठा नौवीं, मैं सलाम करना इहदी अजमत नूं। अल्लाह ने दौलत दी, माल दिता, इज्जत दी, हर शै दी। अब पिछले दिन ही पुत्र की शादी की है, यार नाराज़ कर दिते ने। उन्हें आख्या बरात ही नहीं आना, उन्हें आख्या ना वो नहीं आना। तो अगर तुसा कंजरपुरा नहीं करना, उन्हें आख्या असा नहीं आना, इन्हें आख्या ना वो नहीं आना। तो मैं तो हुजूर दी बज़म सजानी है, मैं तो सरकार दियां नातां पढ़ानियां ने, बस ए गल है। अल्लाह दी इज्जत दी कसम एडे एडे गंदे गलीज गाने लांदे ने, मुसलमान दी गैरत गवारा नहीं करती। हुण एक होर नवां ट्रेंड टुर पिया, कुछ दिनों तो थोड़ी देर तो एक नवां कम टुर पिया होया अल्लाह वास्ते। आ वेखो मैं हथ जोड़ना तुहाडे के तुहाडे फायदे लई जोड़ रहा, अपने वास्ते नहीं। जदों धीआं दी शादी करी दी है, असीं सौखा खुला थां लभने आ शादी हाल च, उत्थे मेहमान बुला लो। निकाह पढ़ाने वास्ते मौलवी साहब आउंदे ने, गैरत मर गई हुंदी है उस वेले। उत्थे भी गाने शुरू होए होंदे ने। सानू 2 मिनट सिर्फ 2 सेकंड टाइम लभदा, वो भी हिजाब कबूल कराने लई, बस। उत्थे भी वड्डे वड्डे डग पए होंदे ने, उत्थे भी सुकून नहीं। अगे सी कि चलो घरां विच काम सी, उत्थे शादी हालां च सुकून सी। हुण उन्हां उत्थे भी वड्डे वड्डे डग रखे ने। अगले दिन असीं एक बरात नाल गए, उस बंदे आख्या खबरदार, मैं तुहानूं पैसे दिते ने, इन्ने घंटिया वास्ते हाल बुक कराया है, खबरदार अगर किसी को डग चलाया तो मैं जान हवा कर देंगा। मेरे मेहमान आ रहे हैं, उन्होंने सुकून नाल बहन दिओ। कोई किसी बंदे अगर साढ़े चो कोई बंदा इन्नी जुरत करे, उन्होंने जुरत है चला जान। बोलो ओ बोलो, अगर असीं उन्होंने मना करिए कि तुसीं आ डग बंद करो, अब बगैरती बंद करो, साड़ियाँ धीआं भैणां आईयां ने परदे च बैठियां ने, किहड़े काम तो शुरू किए ने, क्या उन्होंने जुरत है चला जान। तो जदों असीं आप नाल लग पैना, फिर उन्हें मुड़ना है। असीं जदों आप उन्होंने इजाजत देनी है, उत्थे तो फिर गंदे तो गंदे गाने लगने ने, उत्थे तो सब कुछ होना है। लेकिन ख्याल कर, दुनिया 4 दिन की जिंदगी आ। ओए अल्लाह की इज्जत की कसमें, 1000 साल भी इत्थे गुजार जाएगा ना, एक दिन मर जाना है, मौत आनी है। जिड्डा मर्जी को अपने आप को सियाना समझना है, बड़ा भलवान समझना है, मौत तेनों आनी है। जिथे मर्जी टुर जा, फी बरूजी मुशय्यदा, जड़े मजबूत तो मजबूत किले भी टुर जा, मौत तेनों आनी है। और जदों तेनों मौत आ गई, फिर तेनों किसी छड़ा नहीं लेना। मेरा रब फरमांदा है, पूरी दुनिया एक पासे हो जाए, रब को कोई छड़ा नहीं जा सकता। अगर कोई छड़ान वाला है तो इको ही ज़ात है, जिहड़ा अल्लाह ने सानू रसूल अता फरमाया। तो जो वो असी वफा करांगे तो हजूर सानू छड़ा लैणगे। अल्लाह की कसमें हजूर छड़ा लेना है, पर अपने नौकरां नूं छड़ा लेना है। वो मैं तो अक्सर तकरीरां च मसाला देना हुन्ना, हो सकता है मेरी गल का किसी को असर हो जाए, मैं मसाला देना हुन्ना।
اے میرا بھائی ریاض بیٹھا ہے, پرسوں چوتھ کی گل ہے, بیٹھے ٹیلیفون آیا, اللہ دی قسم ہے میرا سینہ ایڈا چوڑا ہو گیا. یہ میرے نال گیا سی, اسی برکی تقریر کرنے گئے لاہور برکی, اتنے میں محفل ہی گلاں کیتیاں تے صبح دن چڑھیا تقریباً 10-11 بجے میرے کول بیٹھا سی تے ٹیلیفون آ گیا. انہاں کہا قاری صاحب تانوں مبارک ہوئے. میں کہا کیا دی؟ انہاں کہا راتی تسی تقریر کر کے گئے ہو تے 3 دنوں بعد ساڈے محلے وچ مسجد دے نال گھر اتنے شادی سی, 50,000 روپیہ کنجراں نوں لاہور دے کے آئے سن. انہاں کنجر نچانے سن. راتی انہاں دی تقریر تہاڈی نے انہاں انہاں دے دل تے اثر کیتا ہے. پترا نے آ کے اپنے ابے نوں آکھیا ابا جی اللہ دی قسم اساں کوئی کنجر نہیں جے نچانا, اساں تے سادگی نال شادی کرنی ہے. انہاں کہا میں کہا ساڈا مل پی گیا, اللہ دی قسم ساڈی گل دا مل پی گیا. انہاں خوش ہو کے فون کیتا پچھوں, انہاں کہا تہاڈی گل دا مل پی گیا. او بندے نے جڑے ساڈے محلے وچ جو ساریاں تو امیر نے, انہاں کہا اساں کوئی کنجر نہیں نچانا, کوئی ایسا غلط کام نہیں کرنا, کسی نوں تکلیف نہیں دینی, اسی اپنے رب دی رضا تے شادی کرنی ہے. جدو کوئی سمجھدا ہے نا ادو ہی سمجھدا ہے جدوں اللہ دا کسی تے کرم ہوتا ہے. میں اکثر مثالاں دینا ہونا, میں نہ بندے خدا دیا غور کر اس گل ول, خیال کر اس گل ول. اج کسی دے کمی نوں کوئی بندہ چپیڑ مارے, تھوڑی جی سوکھی جی گل ہے, کوئی بڑا لین لاٹ بندہ بڑی دور دی گل ہے. عام کاروباری بندہ ہوئے, انہیں نوکر رکھیا ہوئے نا, تو وہ نوکر نو کوئی بندہ چنڈ مارے, تے چنڈ مارن تو پہلو 10 واری انہیں سوچنا ہے کہ میں انہوں مارن لگا تے اے دا جڑا مالک ہے انہیں مینوں پوچھنا ہے کہ تینوں کی تکلیف ہوئی ہے تو میرے نوکر نو ماریا ہے. تے جنہ کو ٹل ہویا مالک نے اپنی عزت بچان صدقہ لانا ہے, تھانے تپانے تک بھی جانا ہے کہ انہیں میرے نوکر نو ماریا ہے. کیوں ماریا ہے؟ کدی کوئی مالک برداشت نہیں کردا کہ میرے نوکر نو آواز پوے. کملیا میرے مصطفیٰ دا نوکر بن کے ویکھ تے صحیح, کملیا حضور دا نوکر بن کے ویکھ, پھر تینوں قبر وچ بھی موجاں لگ جانیاں نے. میرا ایمان, میں کسی دی گل نہیں کردا, میرا ایمان ہے اللہ پاک دی قسم حضور دا نوکر بن, حضور دا نوکر بن تے قبر وچ فرشتیاں تیرا حیا کرنا ہے. کملی والے دا نوکر آ گیا ہے, حضور دا غلام آ گیا, حیا کرنا ہے. جانا تے قبر وچ ہے ہی ہے نا. تے جے باواں دے اوتے لکھ کے گیا کہ میں فلانے دا عاشق ہاں, تے انہاں اوتھے کہہ دینا ہے کہ انٹرنیشنل بغیرت آ گیا ہے, اینوں کن پھڑاؤ ایتھے ہی. اے او بندہ جنہیں دنیا نو تنگ کیتا سی, گل یاد رکھنا سی تے اپنے پیارے آقا دے مان کرنے ہو. اللہ دی قسم سے اس مان نال زندگی گزار دے پھر دے, جے ساڈے پلے کچھ نہیں. اگر ساڈے بچے پہ پل دے نے تے اسی نبی پاک دا ذکر کرنے ہو, اسی حضور دے کمی آؤ. اج کسے چودھری دا ڈرائیور بھکھا نہیں جے مردا ہو, اج کسے چودھری دا کمی بھکھا نہیں جے مردا ہو, اج کسے چودھری دا کام کرنے والا نہیں جے بھکھا مردا ہو. اسی تے دین دا کام کرنے ہو, اسی تے مصطفیٰ دے خادم تے نوکر ہو. ساڈے بچے کیوں خوشیاں نہ منان, اسی تے مصطفیٰ دے کمی آؤ, تاں تے موجاں کردے پھرنے آؤ. گل ذرا میری محبت نال سن لینا ہو, اسی تے اے عمل کے دنیا تے زندگی گزارنے آؤ. مولا اللہ دیا سونیا تے پیاریا حبیبا, میں نے ہر جرم کیا جانے انجانے سے, میں نے ہر جرم کیا جانے انجانے سے, میں نے ہر جرم کیا. اج شب برات جے اج اپنے اپنے گناہاں نوں ذرا سامنے رکھ کے اپنے رب دی بارگاہ وچ عرضی پیش کر لو, حضور دی بارگاہ وچ عرضی پیش کر لو. میں نے ہر جرم کیا جانے انجانے سے, میں نے ہر جرم مر جانا موت ہونی ہے. سونیا تیرے امتیاں کئیاں دے سامنے گناہ ہو جاندے نے, سونیا کئی بار غلطیاں ہو جاندیاں نے, کئی بار گناہ ہو جاندے نے. میں نے ہر جرم کیا جانے انجانے سے, ہر خطا معاف ہوئی آقا تیرا بن جانے سے. اور پڑھ لو میرے نال قبولیت دا ٹائم جے پڑھ لو جنوں دا, میں نے ہر جرم کیا. تو آرو مکھڑے والے آؤ, لیلیاں
دیا زلفاں والے آؤ ہے تے تیرا امتیاں اللہ سونے بڑیاں غلطیاں ہو گئی اس مجمع میں کئی انجدے بندے بیٹھے ہون گے جنہ کسے دی عزت والا ہاتھ ودایا ہوئے گا کسے دا مال لٹیا ہوئے گا کسے دا حق کھادا ہوئے گا کسے نال ظلم کیتا ہوئے گا اج ویلائی اج توبہ کر لے اللہ دے حبیب دی بارگاہ کے اندر میرا تے عشق وجدان گل پیا کہندا ہے اے محفل دی رونق دس دیے پئی ساڈے مصطفیٰ محفل وچ حاضر نے میں تے معافی منگنا وا سونیا میں نے ہر جرم کیا جانے ہر جان میں سے میں نے ہر جرم کیا سونیا جدو کمیز دے بٹن کھول کے میں اپنے گرے بال وال چاہتی مارنا وا تے مینوں گناہاں تو کچھ بغیر کوئی چیز نظر نہیں آتی سونیا امال گناہاں دے نال بھرے ہوئے نے اللہ دیا پیارے حبیبا جے قبر وچ تساں اپنا رخ موڑ لیا اوتھے کی بنے گا اوتھے کسے نہیں چھڑانا سونیا اوتھے تے پتراں وی چھڑ جانا اوتھے تے ماں باپ بھی نیڑے نہیں ہونا سونیا اوتھے تے برادری بھی چھڑ جانا ہے سونیا اوتھے تے بڑیاں بڑیاں وفاداراں بھی چھڑ جانا ہے اللہ دے پیارے حبیبا جے اوتھے تساں اپنا رخ موڑ لیا کچھ نہیں رہنا اللہ دے حبیبا اج میں معافی مانگنا میں نے ہر جرم کیا میں نے ہر جرم کیا کر لو ذرا میرے نال سارے میں نے ہر جرم اپنی زبان کو اقرار کر لو اوے مصطفیٰ ویکھ دے جے پائے کھولو اپنی زبان اقرار کر لو او قبولیت دا ویلا جے اقرار کر لو میں نے ہر جرم کیا جانے جان میں سے میں نے ہر جرم آواز کڈو ذرا پڑھ لو میں نے ہر جرم کیا جانے جانے سے ہر خطا معاف ہوئی اکا تیرا پر جانے سے سونیا اسا حدیثاں دا مطالعہ کیتا ہے اسا کتاباں دا مطالعہ کیتا ہے سونیا اسا عالم دین کو سنیا ہے اسا بڑے بڑے ولیاں دیاں زیارتاں کیتیاں نے اسا علماء کو سنیا ہے جدے تے اللہ دا حبیب راضی ہو گیا انہیں دوزخ دے نیڑے بھی نہیں جانا جدے تے اللہ دا حبیب راضی ہو گیا اور انہوں فرشتیاں نے کچھ نہیں دے آکھنا اللہ دیا سونیا حبیبا کسے گل تے سانو مان نہیں صرف تیری ذات مانے میں نے ہر جرم کیا جانے سے ہر خطا معاف ہوئی آقا تیرا پر جانے سے ہر خطا معاف ہوئی بلکہ میں تے شادی گل کر دینا تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو گزارا تیرے بن میرے آقا اللہ تنو سلامت رکھے میں اچھا بیٹھا ویکھنا پیا کئیاں دیاں اکھاں وچ آنسو پیا وینا اللہ تواڈے آنسو قبول کر لوے او جڑے روندے بیٹھے ہو اس ویلے اپنے رب دی بارگاہ وچ آنسو پہ بہاندے ہو اللہ تواڈے آنسو نو قبول کر لوے اے عقیدہ لے کے زندگی گزارو تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو گزارا تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو گزارا گناہگاراں دا آقا بس تو ہی ہو سہارا تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو گزارا تیرے بن میرے
نہیں ہو گزارا گناہگاراں دا آقا بس تو ہی ہو سہارا اے کدی کرم کماو اے میں تتڑی تے کدی اے کرم کماو اے میں تتڑی تے کدی کرم کماو آقا کدی پھیرا چپاو آئے آئے کدی پھیرا چپاو آئے میرے ستے مقدر جاگ میں سونیا کدی کرم کماو سونیا میں گنہار دے میں گناہگار دے نصیب جاگ پہ کدی کرم کماو میں تتڑی ول آقا کدی پھیرا چپاو تیرے دل میرے آقا ساڈا نہیں ہو گزارا تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو گزارا گناہگاراں دا آقا بس اے تو ہی ہو سہارا گناہگاراں دا آقا بس تو ہی ہو سہارا اے میری گل ذرا توجہ نال سن لینا میں اپنی لے نال پڑھنا پیا تسی اپنی لے نال سن لیو پہ گل اپنے نصیباں دی ہے اللہ پاک دی عزت دی قسم ہے میں کسے لالچ تو بغیر کسے دکھاوے تو بغیر میں اپنی لے واسطے پڑھنا پیا اپنی مہربانی ذرا گل دھیان نال سن لینا اوے اسی حضور دے امتی ہاں سانو کسے گل تے مان نہیں اسی تے اے تمنا لے کے زندگی گزار رہے ہاں سونیا کملی والے آؤ ساری دنیا خلاف دیتے ہو جائے سارا جگ رس دیتے رس جائے سونے آئے کہ تو نہ رس گئی اللہ دے حبیبا سارا جگ چھڑ دیتے چھڑ جائے اللہ دے سونے حبیبا تیرے بن میرے آقا ہائے ساڈا نہیں ہو گزارا تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو سونیا محفل دی قبولیت دا ویلا اب ڈیرے وڈیرے سوید داڑیاں والے میرے سامنے بہ کے روندے نے پہ اللہ سونیا جوانہ دیا نظرہ وچ میں آنسو پیا ویکھنا وا جوان پہ روندے نے اب بزرگ پہ روندے نے اللہ سونیا قبولیت دا ویلا ہے تیرے محبوب دے گن گانے پہ تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو گزارا گناہگاراں دا آقا بس تو ہی ہو سہارا اے کدی کرم کماو کدی کرم کماو کدی کرم کماو کدی کرم کماو کدی اس گناہگار والے اے پھیرا بھی پاو کدی کرم کماو سونا کرم کماو کدی اسی گناہگار والے پھیرا بھی پاو کدی اسی گناہگار والے پھیرا بھی پاو وچ قبر حشر دے آئے وچ
وچ قبر حشر دے اے سونیا وچ قبر حشر دے اے کرنا کرم خدا را وچ قبر حشر دے کرنا کرم خدا را وچ قبر حشر دے کرنا کرم خدا را اے معافی دا ٹائم جے منگ لو چپ کر کے نہ بولو اے معافی دا ٹائم جے منگ لو وچ کرم وچ قبر حشر دے کرنا کرم خدا را وچ قبر حشر دے کرنا کرم آئے افسوس میں تنہوں نہ پہ منگلو معافی دا ٹائم جو بول کو وچ قبر حشر دے کرنا کرم خدا را وچ قبر حشر دے کرنا کرم خدا را گناہگاراں دا آقا بس تو ہی ہو سہارا تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو گزارا تیرے بن میرے آقا ساڈا نہیں ہو گزارا گناہگاراں دا آقا بس تو ہی ہو سہارا اسی اج اپنے رب کولوں بخشش دیاں دعاواں منگن واسطے بیٹھے ہیں اپنے رب کولوں گناہگاراں اللہ سونے دی بارگاہ دے اندر دعاواں منگن واسطے حاضر ہوئے ہیں آج دی جڑی رات جے بڑی فضیلت والی رات جے بڑے نصیباں والے وہ لوگ نے جنہ آج